آپ احباب کی سماعتوں کی نظر کرنے جا رہا ہوں۔ اہل حدیث نعت کونسل کا مایا ناز نعت خاں، میری مراد محترم جناب شاعر اسلام، شاعر توحید و سنت عمر خطاب بدر حفظہ اللہ تعالی۔ خاک مجھ میں کمال رکھا ہے، خاک مجھ میں کمال رکھا ہے، ہاں تیری رحمت نے سنبھال رکھا ہے۔ تیرا بندہ تیرا بندہ تیرا بندہ تو کب کا مر گیا ہوتا، ہاں تیرے فضل کے ٹکڑوں نے پال رکھا ہے۔ میں پوچھیا عید دے چن کولوں، میں پوچھیا عید دے چن کولوں، کسے تین وی عید کرائی آئی؟ میں پوچھیا عید دے چن کولوں کسے تین وی عید کرائی آئی؟ چن آکھیا میری زندگی وچ ایک ایو جئی رات بھی آئی، ہائی اس ملک عرب دے، اس ملک عرب دے ہادی نے جدا ہس کے انگل بھوائی آئی، اوندی انگلی دے سونی انگلی تیراد اشاریاں تے میں ترٹ کے عید منائی۔ زبان دراز ہے، زبان دراز ہے مالک کے رشتہ داروں پہ، زبان دراز ہے مالک کے رشتہ داروں پہ، مجھے علی کا یہ نوکر سمجھ نہیں آتا۔ سبحان اللہ۔ زبان دراز ہے مالک کے رشتہ داروں پر، ابو بکر، عمر، عثمان، سید عائشہ۔ زبان دراز ہے مالک کے رشتہ داروں پر، مجھے علی کا یہ نوکر سمجھ نہیں آتا۔ اگر صحابہ روایت نہ کر کے جاتے ہمیں کسی کے باپ کو خیبر سمجھ نہیں آتا، کسی کے باپ کو خیبر سمجھ نہیں آتا۔ جیڑا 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 حق نہیں مندا حیدر نو، ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ، شیطان لعین تے نہیں آیا، تے جیڑا راز عمر دا منکر ہے، جیڑا راز عمر دا منکر ہے، جیڑا راز
عمر دا منکر ہے جڑا راز عمر دا منکر ہے جڑا راز عمر دا منکر ہے عمر کے آدھے عمر کے آنے عمر کے آنے سے کفر پہ جو سوال آیا کمال آیا عمر کے آنے سے کفر پہ جو سوال آیا کمال آیا جڑا راز عمر دا منکر ہے جڑا راز عمر دا منکر ہے او بشر جدید تے نہیں آیا صدیق دا شک مشکوک جے ہے پھر سچ زمین تے نہیں آیا بڑی آس امید سی دل دے وچ 1450 سال پہلا حضور مدینہ طیبہ آئے نے حضرت ابو ایوب انصاری دی خواہش ہے کہ حضور میرے گھر آ جان ہن میں ذرا منظر 3 شعراں چ پڑھنا ہے میں حضرت ابو ایوب انصاری نو 3 شعراں چ پڑھنا ہے بڑی آس امید سی دل دے وچ کملی والے دا میں دربار ویکھاں نالے شہر مدینے دی حد ویکھاں او کوچے درے دیوار ویکھاں تے جنہ گلیاں چے سونا ریا پھردا او رحمتہ بھرے بازار ویکھاں آدم چنگے ہون نصیب ساڑے اکھاں نال میں جا سرکار ویکھاں کدی کلی کدی ویکھاں حضور حضرت ایوب انصاری دے دروازے اندر نے شاعر کہہ رہے ہیں کہ حضرت ابو ایوب انصاری انج کہہ رہے ہون گے کدی کلی کدی ویکھاں اے تیرے پیر سونیا او کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا میں بچھا لواں اکھاں میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا او کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا او کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا او کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا اے تیری شان دا تے کوئی جگ وچ سانی نہیں تیری شان دا تے جگ وچ کوئی سانی نہیں تیری جئی پاک سائیاں کسے دی جوانی نہیں او تینو سکدا پہ آئے سارا شہر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا او کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا او تیری شان دی تے کوئی حد تے حدود نہیں تیرے لیک تحفہ میرے
گھر چ موجود نہیں میں ندی تو عطاواں والا بیر سونیا میں ندی تو عطاواں والا بیر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا او کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی جو والدہ نے سیدہ فاطمہ بنت اسد نبی پاک انہاں نوں بھی امی جان کیا کردے سن شاعر نے بڑا پیارا یہ نقشہ کھچیا ہے نبی ماں سدیں دے حیدر دی مانو نبی ماں سدیں دے حیدر دی مانو سارے غم سنے دے حیدر دی مانو نبی ماں سدیں دے حیدر دی مانو سارے غم سنے دے حیدر دی مانو نویں کپڑے پا کے زلفاں لگا کے نویں کپڑے پا کے زلفاں لگا کے ماداغ کجلا نینا چلا کے بن بن وکھیں دے حیدر دی مانو بن ٹھن وکھیں دے حیدر دی مانو سارے غم سنے دے حیدر دی مانو دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا بن جا تو حبدار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا بن جا تو تابعدار علی دیاں بچیاں دا پاک قرآن گواہیاں صاف اے دتیاں نے پاک قرآن اے صاف گواہیاں دتیاں نے اچائے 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 کردار علی دیاں بچیاں دا اچائے کردار علی دیاں بچیاں دا بن جاتا بیدار علی دیاں بچیاں دا ایمان بڑا انمول ہندے ایمان نو خسن نہ دیویں معصوم ضمیر دا پہرا دیویں کسے شمر تو کسن نہ دیویں اپنے دل دی پاک مسیت اندر کسے شمر نو خسن نہ دیویں ایکو منت آخری ساواں تائیں یہ حسین نرسن نہ دیویں سبحان اللہ رکھ لے پیار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا بن جا تو تابعدار علی دیاں بچیاں دا ساری دنیا تیری ویکھی بن جاوے ساری دنیا ویکھی تیری بن جاوے ایک واری بن یار علی دیاں بچیاں دا ایک واری بن یار علی دیاں بچیاں دا بن جاتا بیدار علی دیاں
دیاں بچیاں دا نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہووے جڑی بندے نعمت خلقت نو او تلی ناراض نہ ہووے ہر رب دا ولی ساڈے سر دا تاجے کوئی ولی ناراض نہ ہووے بھاویں رس دیے خلقت رس جاوے سونا علی ناراض نہ ہووے دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا بن جاتا بیدار علی دیاں بچیاں دا سارے کوفی اسے گل نو من گئے سے سارے کوفی اسے گل نو من گئے نے اچائے معیار علی دیاں بچیاں دا اچائے معیار علی دیاں بچیاں دا بن جاتا بیدار علی دیاں بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دیاں بچیاں دا بن جاتا بیدار علی دیاں بچیاں دا